فرمایا کائنات دے لوگو قیامت دے قریب آسمان تو میں نو ڈر لگدا ہے آسمان تو شر برسے گا کتنا برسے گا فرمایا بارش دی طرح شار برسے گا بارش دی طرح اللہ اکبر اد تو مفسرین نے اد تو جناب والا محدثین نے شار برسن تو مراد کیا لیا ہے فرمایا کہ جناب اے آسمان تو جڑا شار برسن تو مراد فرمایا اد تو مراد سٹلائٹ گئے سٹلائٹ دا ٹوٹل نظام فضا دے اندر سٹلائٹ دا ٹوٹل نظام جڑا خلا دے اندر اللہ اکبر اس وقت پوری دنیا دے اندر 13-14 چینل نے جڑے سٹلائٹ تو شعاواں لیندے پے نے اور نوجواناں دیاں زندگیاں تباہ کر دے پے نے نوجواناں دی اخلاق دا بیڑا غرق کر دے پے نے اللہ اکبر اللہ فرمایا ٹوٹل نظام خلا دی اندر ٹوٹل نظام جڑا ہے فضا دی اندر اد تو مراد اے گئے اللہ اکبر اتھ میں کہ گل کر لواں بڑی معذرت نال اے 2G کے آ گئے 3G کے آ گئے 4G 5G کے آ گئے اے سٹلائٹ تو شعاواں لے کے معاملہ چلدا پیا ہے اللہ لائج کہہ لیے ہر گندا مجرا فضا دی اندر ہر گندی فلم فضا دی اندر ہر گندا گانا فضا دی اندر ہر گندی ویب سائٹ فضا دی اندر چل دی پئی ہے نوجواناں اپنی زندگی نو دات نہ لا اپنی زندگی نو خراب نہ کر ایک قیامت دیاں نشانیاں چو ایک نشانی ہے اور اگلی گل میں کر دواں ہر گندی فلم نوجوان دی جیب اندر ہر گندا گانا نوجوان دی جیب اندر اللہ اللہ میرے نبی فرمانے نے شر اتنا زیادہ ہوئے گا قیامت دے قریب اے شر اوتھے بھی پہنچے گا جتھے آبادی کوئی نہیں ہوئے گی مصنف ابن ابی شیبہ دی روایت فرمایا شر اوتھے بھی پہنچے گا جتھے آبادی کوئی نہیں ہوئے گی ہنج کر کے جناب سفر کرو نا دریا تے چلے جاؤ سمندر تے چلے جاؤ اوتھے جناب ایک کشتی توانو نظر آئے گی نا کشتی دے جناب خیمہ لگی ہے نا اندر ٹی وی ہے باہر سولر پلیٹ لگی ہے نا سولر پلیٹ تے جناب ہنج کنجری دا گانا چلتا پیا ہے فلم چل دی پئی نا ماننا میرے پیغمبر نے فرمایا شر اتنا زیادہ ہوئے گا جمیں آسمان تو بارش دے قطرات برستے نے جڑا شر نا زمین تے برسے گا جتھے آبادی بھی کوئی نہ ہوئے گی اتھے بھی یہ شر پہنچ کے رہے گا اے بھی قیامتیاں نشانیاں جو ایک نشانی ہے خالق کائنات دا قرآن اللہ پاک دا قرآن فرمایا اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون